نور نظر اج آخری وچ کربلا آزان دے نور نظر اج آخری وچ کربلا آزان دے نور نظر اج آخری وچ کربلا آزان دے سونا پتر ماواں دیے سونا پتر ماواں دیے حسرت مٹا آزان دے نور نظر اج آخری وچ کربلا آزان دے نور نظر اج آخری وچ کربلا آزان دے ہے فجر دا تارا چڑھ گیا ہے وہ ہو اٹھی دے اکبر آذان سن کے آذان علی اکبر دی وہ کیتا زینب بند قرآن ہو میں صداق ونیا تیری لہندی مستوں ہو میرا سونا پتر جوانے لحظے تو بعد تو ٹر ونجڑے وہ گال دا بہو ارمان درخے میں تے زینب ڈکھی قرآن کو چائی کھری درخے میں تے زینب ڈکھی قرآن کو چائی کھری کوئی آفر میں دی پئی تے کوئی آفر میں دی پئی کردان دی آزان دے نور نظر اج آخری وچ کربلا آزان دے نور نظر اج آخری وچ کربلا آزان دے وہ وعدہ ہے ابن علی تو پاک نانے دی شبیر وعدہ ہے ابن علی تو پاک نانے دی شبیر پیغمبرا تو نانے دا پیغمبرا تو نانے دا لہجہ سنا آزان دے نور نظر اج آخری وچ کربلا آزان دے نور نظر اج آخری وچ کربلا آزان دے دل سونے دا سلطان ہے لہذے دا تو مہمان ہے سویا دا سلطان ہے لہذے دا تو مہمان ہے نوید شب بابے کولوں نوید شب بابے کولوں داڑھی جمعہ آزان دے نور نظر اج آخری وچ کربلا آزان دے نور نظر اج آخری وچ کربلا آزان دے سیدہ دے تیرے بعد میں کیوے جی سکساں لوگاں کیا چن زہرائے میں جاندا ہاں ہے رات اخیری وچ کربل دے صحرا سیدہ دے بچڑا یا حسرت ہے تیریاں ماواں دی وہ بھیڑی دیا سپ جائے آزان تیری وچ یس رب دے وہ سن سی سغرا وعدہ محمل اتوں خود تے لہائی تینے ڈکھا ہجرام کئی عمل تو خود تال ہے تیرے دکھا ہجرام کئی اس رب دے وچ
آزان دے نورے نظر اج آخری وچ کربلا آزان دے نورے نظر اج آخری وچ کربلا آزان دے امجد فیاض دیے دعا ہر کنواں نگری دکھا امجد فیاض دیے دعا ہر کنواں نگری دکھا اکبر کو تے جد آکھیا اکبر کو تے جد آکھیا بچڑا میرا آزان دے نورے نظر اج آخری وچ کربلا آزان دے نورے نظر اج آخری وچ کربلا